یا ایک قرآن ہے یا حدیث ہے ہی میں نہیں میں الحمدللہ وہ کلام پڑھدا جہاں دے اندر جرا قرآن و حدیث دی روشنی دے وچ پڑھدا ہن توجہ میں مر رہے ذرا محبت نال شوق نال بلند آواز نال پڑھو نا سبحان اللہ سبحان اللہ اوہے بدبخت دنیا دا جے پیو ماں کو ستایا ہے اوہے بدبخت دنیا دا جے پیو ماں کو ستایا ہے ایہو ارشاد رب سیدہ نبی سونے دسایا ہے ایہو ارشاد رب سیدہ نبی سونے دسایا ہے اوہے بدبخت دنیا دا جے پیو ماں کو ستایا ہے ایہو ارشاد رب سیدہ نبی سونے دسایا ہے اوکھا پل سرات والا جتے پیر رکھن دی نہ جاہو سی وال تنکی تلواروں تکھی پیدیں دے ہر پاسوں بلدی بھاہو سی ایک کئی بے نمازوں تے سڑ سڑ ٹھاسن وے اتے دوزخ دی ہائے ہو سی مسلمانوں لنگ اوے پار ویسن جے تیرا دی پیوتے ماں ہو سی بدبخت دنیا دا جے پیو ماں کو ستایا ہے ایہو ارشاد رب سیدہ نبی سونے دسایا ہے جبریل مدنی کو دعا مگدا امین آنکھو آنکھے جبریل مدنی کو دعا مگدا امین آنکھو تھیوے برباد او شالا جب پیو ماں کو روایا ہے تھیوے برباد او شالا جب پیو ماں کو روایا ہے وہی بدبخت دنیا دا جے پیو ماں کو ستایا گے سانگے دسات کو ملا تمغا جوانی دا سبحان اللہ کیا کو محبت نال سبحان اللہ چھکیا کو سبحان اللہ کہندے سانگے دسات کو ملا تمغا جوانی دا کہندے سانگے دسات کو ملا تمغا جوانی دا اڈراک نہیں تھیا تے کو ماں پیو اڈایا ہے اڈراک نہیں تھیا تے کو ماں پیو اڈایا ہے اوہے بدبخت دنیا دا جے پیو ماں کو ستایا ہے ایہو ارشاد رب سیدہ نبی سونے دسایا ہے ایہو ارشاد رب سیدہ نبی سونے دسایا گے